ਇਹਨੂੰ ਬਾਜ਼ਾਰ ਵਿੱਚ ਬਿਠਾਓ ਤੇ ਆਉਂਦੇ ਜਾਂਦੇ ਨੂੰ ਹੁਕਮ ਦਿਓ 5 ਜੁੱਤੀਆਂ ਦੇਣੇ ਤੇ 5 ਸ਼ਾਨੀ ਮਾਰ ਕੇ ਲਗੇ। ਉਹ ਚਵਲਾ ਲਿਆ ਤੂੰ 500 ਊਂਠ ਵੀ ਲੈ ਕੇ 500 انما اموالکم و اولادکم فتنہ، فرمایا کہ بے شک مال تے اولاد بندے واسطے فتنہ ہے۔ پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا علی شان نماز پڑھو، نماز فجر پڑھو، ایک دفعہ سورۃ یاسین پڑھو۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اس دن دے سارے کام خدا اپنے ذمہ لے لیں گے۔ کرتے ہیں نماز پڑھ کے سورۃ یاسین پڑھنی ہے۔ رسول کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس دن دے جنہیں کام ہونے کے سارے اللہ کی کرتے ہیں اپنے ذمہ لے لیں۔ میں جڑے اج دی گل کرنی ہے صرف یہی کسی دوست نے فرمائش کی تھی وہ دی وجہ کر کے اللہ فرمایا ہے کہ انما اموالکم و اولادکم فتنہ، فرمایا ہے دنیا دا مال دنیا دی اولاد، دنیا دا مال تے اے اولاد بندے واسطے کی نے فتنہ۔ فتنہ پتہ کس چیز نوں آندے نے؟ یعنی کہ جڑے بندے نوں گمراہ کرتے بندہ لینے لین جا رہا وے او پٹری تے جڑا جاندیاں جاندیاں اونوں جڑا نا کھچ کے تے سائیڈ تے سٹ دے، اے مال ہے تے اے اولاد ہے۔ یعنی کہ بندہ اپنی لین تے سیدھا جا رہا ہے اپنے رب نوں راضی کرن واسطے، چلدیاں چلدیاں رستے وچ اودی اولاد آ گئی ہے، ایسا عمل وہ سامنے پیش آ گیا، ایک پاسے اودی اولاد ہے تے ایک پاسے جڑا ہے نمبر دے مقابل ہو رہے۔ ہن وہ کی کرے گا؟ وہ اپنی اولاد دا ساتھ دے گا، دوسرے دا ساتھ دے گا؟ سمجھدار ہو؟ وہ ساتھ کدا دے گا؟ اولاد دا۔ دوسرے دا نے ساتھ دینا، وہ چاہے جڑا مرضی مارا ہوئے، وہ چاہے یتیم ہی کیوں نہ ہوئے، بندہ کی کرے گا؟ اپنی اولاد دا بھلا ویکھے گا، اس یتیم ال ویکھے گا نہیں۔ کی ہویا ہے پھر؟ اولاد نے کو بندے کو کی کر دیتا ہے؟ گمراہ۔ حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ، بس ایک حدیث واقعہ اس موضوع اس گل دی۔ سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ دے صاحبزادے نے کوئی ایسا عمل کر دیتا کہ آپ دے جڑا نا حد لاگو ہو گئی، کوئی ایسا گناہ کر لیا حد لاگو ہو گئی۔ حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے 100 گھوڑا جڑا نا وہ سزا مقرر کی تھی۔ روایت کے اندر آندا ہے جناب کوڑے کھاندیا آخری کوڑے غالباً ایک روایت کے مطابق 2 آندا ہے، ایک کے مطابق 3 آندا ہے۔ کوڑے کھاندیا دنیا تو پردہ کر گئے، 2 رہ گئے یا 3 رہ گئے 100 پورا ہونے چ۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا 100 پورا کیتا جائے۔ جس کبھی 100 پورا ہو گیا وقت دے امیر المومنین، جے بندہ گمراہ نہ ہوئے پھر وقت دے بادشاہ ورگا ہوئے، سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ورگا ہوئے، تے پھر اولاد فتنہ نہیں بن سکتی، پھر برکت بھی بن سکتی ہے، تے باعث بخشش بھی بن سکتی ہے۔ آپ نے خواب کے اندر آپ کا صاحب زیادہ ملیا، فرمایا پتر 10 کی معاملہ میرا کی سلوک بنیا ہے؟ عرض کی ابا جان وہ جڑے مرن تو بعد وچ 2 مارے سے اللہ دی برکت نہ بخشش چڑھیا ہو، میری بخشش فرما چڑھی ہوئی۔ ایک صحابی رسول دا واقعہ گزرتا ہے، آپ دے پتر نے ایک گناہ کر دیتا۔ گناہ کی کیتا کہ ایک ماڑے بندے دے نال ریس لا کے دوڑ لگی اونٹاں دی۔ او وقت دے گورنر سن، صحابی رسول سن، وقت دے گورنر سن، آپ دا صاحب زیادہ سی۔ وہ ہن کولوں دی لگانا جدوں غریب دا پتر تے انہاں دل وچ سوچیا میں بادشاہ دا پتر تے میرے کول غریب دا لنگ جاوے، اے جت جاوے تے میں ماڑا ہو کے میں تگڑا ہو کے اس ماڑے چوں ہٹ جاواں۔ انہاں نے ماریا اونوں، او ہاتھ وچ جڑا کشادہ پھڑیا سی جہدے نال لڑائی دا سواریاں نوں، او سواری تو تھلے ڈگ پئے، ہن وہ پیچھے رہ گئے تے او گورنر دے صاحبزادے اگے لنگ گئے۔ یہ معاملہ سیدنا عمر فاروق دی بارگاہ چ آ گیا۔ حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے بلایا، فرمایا اے پیور بھی بلایا جاوے، پتر بھی بلایا جاوے، اور اے دے نال دے پیور بھی سزا دتی جاوے۔ صحابی رسول سے لگے گی عرض کیتی یا امیر المومنین مینوں کیوں سزا دتی جاوے؟ میں کہڑا کہہ رہا میرے پتر نوں نہ مارو یا میرے پتر نوں چھڈ دیو یا میرے پتر دی بخشش کر دیو۔ آپ نے فرمایا اس وجہ تو مارنے پئی ہاں کہ تو اینوں دسیا کیوں نہیں کہ تو گورنر دا پتر نہیں، ایتھے انصاف چلدا عمر دی عدالت دے اندر، اور نال باپ نوں اس وجہ تو سزا دتی گئی۔ فرمایا تینوں پتہ نہیں تو اپنی اولاد دی تربیت کرنی ہے، اے دے ذہن وچ ایک گمنڈ آیا ہے کہ میں گورنر دا پتر ہو کے ایک ماڑے جے بندے کولوں ہٹ جاواں، اے امیر المومنین
مومنین وقت دے شہنشاہ سن جنہاں نے عدل تے انصاف کیتا جے اولاد ہوے نا ایسی جڑی انصاف کرن والی ہے پھر تے بائی سے برکت ہے تے جے بندے نو ڈنڈی مارن تے مجبور کر دے تے پھر کی ہے او فتنہ ہے پھر کی ہے پھر کی ہوے گی فتنہ ہوے گی اگے اے بے اولاد ہے اللہ فرمایا مال بھی فتنہ ہے مال بھی کی ہے فتنہ ہے بندے دے کول نبی علیہ السلام نے حدیث پڑھنا صحیح بخاری صحیح مسلم کی حدیث ہے رسول کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا بندے دے کول ایک پورا پنڈ سونے دا ہوئے بندے دے کول ایک پورا پنڈ سونے دا ہوئے فرمایا کہ وہ بندہ پتہ کی دعا کرے گا اللہ کریم اے تقیبر پنڈ میرا سونے دینا اے نال دا پنڈ جیڑا ہے نا داتا اے بھی سونے دا ہوئے تے اے بھی میرا ہی ہوئے فرمایا کہ اینی حوثے اینا مال دے لالچ دے اندر بندہ گمراہ ہو جاتا ہے فرمایا ایک پنڈ سونے دا ہوئے تے بندہ کی دعا کرتا ہے اللہ دو پنڈ ہو تے چس آئی جانے تے جے ایک پہاڑ سونے دا ہوئے تے پھر بندہ اندر ربا کریم سونیا کدی دو پہاڑ سونے دے ہونے نا تے زندگی جین دا سواد ہی آ جانا اے انسان دی فطرت ہے اے انسان دی کی ہے فطرت ہے کہ تھوڑا مال ہوئے تے بندہ اندر ہور زیادہ ہوئے ایک قرآن پاک دی آیت دسی حدیث پاک میں دنیا داری دی مثال رکھنا بندہ ہے کسی نا اس بندے نے محنت کی تھی انہیں محنت کر کے ایک اونٹ خریدیا بڑی قابل پر جواب سادہ حوث بھی ایسے طرح مرتا نہیں ہے جس دن نفس دی حوث مار گئی نا اس دن سمجھو اسی کامیاب دنیا کی ہوتا فرمایا کہ اے نفس یہ ہے نا نفس اے بندے مجبور کر انہیں محنت کی تھی ایک اونٹ خریدیا پھر انہیں محنت کی تھی انہیں ایک اور خرید لیا انہیں پھر محنت کی تھی انہیں دو اونٹ خرید لے انہیں اور محنت کی تھی تین اونٹ خرید لے حتیٰ کہ محنت کرتا رہا خرید لیا اس بندے نے 500 اونٹ خرید لیا کتنا اونٹ خرید لیا کتنے اونٹ ہو گئے جناب پہلا کتنے سن ایک پہلا ایک بھی نہیں تھے ایک خریدیا تو پھر انہیں ایک تو کتنے بنا لے 500 ہن دل وچ کی خیال کردا ہے کہ پنڈ دے وچ تے میرا کام پورا نہیں ہو رہا مینوں چاہیے ہے کہ میں کسی شہر وچ جاواں تے اے تے مینوں پدے ہو پیندے نے چلو شہر وچ جاواں گا جا کے جناب انہاں تے مزدوری کراں گا انہاں دا بھی کام چلدا جائے گا تے میرا بھی خرچہ پانی چلدا جائے گا کیونکہ جتھے 500 دی اکٹھی مزدوری ملے اوتھے جانا چاہیے اس بندے نے شہر دا رخ کیتا جاندے رستے دے اندر ایک جگہ تے چاڑیاں آئیاں اوتھے ایک اللہ دا بزرگ بیٹھا ہے وہ بزرگ آندے نے بچڑیا کدھر جا رہا ہے عرض کردا ہے جناب میں اس طرح شہر جا رہا میرے کول 500 اونٹ ہے تے میں شہر جا رہا اس وجہ تو کہ پنڈ دے اندر دہائت چھوٹا ہے پنڈ چھوٹا ہے اس جگہ تے مینوں جیڑا ہے نا معاوضہ پورا نہیں لگدا تے لہذا انہاں دا چارہ بھی نہیں کھاتا میرا خرچہ بھی نہیں بنتا میں چاہ رہا میں شہر وچ جاواں جا کے کوئی بڑا کام کراں تے اے 500 دا خرچہ بھی نکل جاوے تے اے دے پٹھے بھی نکل جاوے انہاں دا چارہ بھی نکل جاوے توجہ دے نال اے ہن جناب بابے ہوئی ہے کہہ رہے نے جے اگر میرے نال ٹھیکا مارے میرے نال کی کرے ٹھیکا مارے سودا کرے تے تیرا کام ایتھے نہ بنا دواں بندہ سیاںا سی کیونکہ نہیں نہ لاگا چڑھا آندہ بابا جی دسو کی ٹھیکا ہے انہاں کیا گل ہے کہ میں تینوں دواں گا سونا کی دواں گا تے اونٹ تے اونٹاں تے لد کے جنہ لد سکنا اوناں لد لوی سونا دواں گا تے گل اسی طرح ہے اے تیرے کولے 500 250 مینوں دینا تے 250 ہو آپ رکھنا ہے 250 مینوں دینا تے 250 ہو آپ رکھنا ہے ایک 500 اونٹ بندے دا 250 توں لینا تے 250 میں معاہدہ ہو گیا آپس دے اندر معاہدہ ہو گیا انہوں سودا طے ہو گیا بابے نے کیا آسا لاگے ذرا ایک بندہ لاگے ہویا بابے نے وہ کھیسے دے وچوں اے پا کے ہاتھ کڈیا سرما وہ سلائی کہ جیڑا نا اس بندے دی آنکھ وچ پائی وہ جدوں ایک سلائی آنکھ وچ پائی نا اس زمین دا جنہ بھی سونا سی سارے دا سارا اودے تے روشن ہو گیا وہ نظر لگ پیا بابے کیا لگ رہا ہے انہیں لگا بندہ لگ انہیں 500 اونٹ سونے دا لگ لیا کتنا لگیا جی 500 اونٹ سونے دا اس بندے نے لد لیا جدو لد لیا نا تے بابے ہونا نے دیکھیا آندا بابا جی 500 لد کیتا ہے بابے نے آکھیا اچھا لد کیتا ہے آسا پھر جوان جے 500 لد کیتا ہے ہن اپنا وعدہ پورا کر 250 تو لے تے 250 میرا مینوں دے دے 250 اپنا لے تے 250 میرا مینوں دے دے اونے بابے دا 250 بابے نوں دتا اپنا 250 لیا دل وچ سوچدا ہے یار بابا ایڈا چنگا ہے انہیں 250 مینوں دتا ہے تے سونے دا لد کے دتا ہے اگر نہ بھی سونا دیتا تے
मैं की कर सकना सा, चल बाबे का तरला मार लिया 250 थोड़ा है, आने बाबा 50 दे छड़, तू की करने ने, चल मेरा 300 पूरा होएगा। वो जाके कहता बाबा जी गल सुनो, तुसी अल्लाह दे बंदे, तुहानू इहदे नाल किहड़ी किहड़ी दी लोड़ है, ते जनाब तुसी 50 मैनू कदी दे छड़ो ना, तुहाडे कोल भी 250 है, मेरे कोल भी 250, चलो मेरा 300 पूरा आ जाएगा, तुहाडा 200, तुसी की इन्ना माल करना है, ते मेरे कोल दे के वेखो। उन्होंने बाबा बड़ा दरवेश सी, उन्हें क्या जा लै जा पुत्तर ये भी लै जा, आह की करना है, उन्होंने 50 दे छड़े, हुण वो 300 लैके ना ते वापस टुरिया। जो लाख दूर गया ना ते जाके दिल च सोचदा है कि यार बाबा बड़ा चंगा है, बाबा बड़ा चंगा है, मैं उन्हें सोने का लद के ऊँट भी दे छड़े, फिर मैं 50 मंगे, उन्होंने 50 होर दे छड़े, ते जे कदी आखना बाबा 100 होर दे दे, गल बन जाती। फिर मुड़िया वापस, वो अंदर की जी आवाज सी ना वो सुकून ना करे, वापस मुड़िया जाके अंदर बाबा गल सुनता, बाबा जी गल तुहाडे कोले 200, मेरे कोले 300, तुहाडा जोड़ कोई नहीं, चलो 100 होर तो मेरा यकीन जानो 400 पूरा ते स्वाद आ जाना काम दा, मेरा 400 पूरा हो जाना ते काम दा स्वाद आ जाना। बाबा भी सियाना, बाबा ने चल पुत्तर लै जा कोई गल नहीं, वो ले 300 लिया, थोड़ा जा फिर टुरिया ना तो 4 पैलियां दूर गया, फिर दिल में ख्याल है बाबा तो बड़ा वधिया है, क्यों ना मैं एक चक्कर होर लावां ते जिहड़ा 100 रहिंदा है भी लै जा। बंदा जी ना अंदर दा नफ्स नहीं खलोता गया, फिर आखिया बाबा जी गल सुनो, वो तुहाडे कोल ते अल्लाह दी इन्नी रहमत, तुहाडे कोल ते एडा वड्डा नुस्खा है कि तुसीं जनाब एक सलाई पाओ ते सारा कुछ नजर आउंदा है, ते मेरे कोल 400, तुहाडे कोल 100, तुसीं कित्थे 100 लैके फिरदे रहोगे ते कित्थे जनाब इहनूं वंडोगे, कित्थे पट्ठे पाओगे ते कित्थे जनाब मेहनत करोगे। आ मेरा 400 है, कदी ये भी 100 दे छड़ो ना, यकीन जानो 500 पूरा होए ते स्वाद आएगा, आ जिंदगी दा स्वाद आएगा। उन्होंने बाबे होरां ने जनाब वो भी 100 दे छड़िया, ये हुण किन्ना हो गया, ओहदे कोल किन्ना हो गया, किन्ने हो गए जनाब, पहला किन्ने सन, पहला भी 500 ते फिर किन्ने हो गए 500, पहला 500 की सी खाली ते फिर 500 किवें हो गया, सोने नाल लग्या, 500 ऊंट भी दे चढ़िया, सोना भी दे चढ़िया। ये अल्लाह वाले जेड़े कोल कुछ नहीं रखते, तवज्जो फरमानी है, ये दिल में चोर हाले भी ना मरिया, ये थोड़ा जिहा अगे गया ना तो फिर आ गया शैतान, आन के आंदा गल सुन, ये एक अख दा कमाल है, कदी दूजी भी पवाए वेखा कितना स्वाद होवे, ये एक अख दा कमाल है, कदी दूजी च भी पवा दे की स्वाद है। ये फिर मुड़िया वापस आन के आंदा बाबा जी आ देखो मेरे हत्थां लो, एक मेरी मिन्नत कदी मन्नो ना, बाबे हो अंदर 10 होए की मिन्नत है, ऐ बाबा जी आ देखो मेरे हत्थां लो, जिਉਂ जान दे एक बारी जेड़ा ना ऐस अख च भी सलाई पा देना ते तुहाडा मैं ना क्या बात भलाई होई जाए। तुसीं ते अगे अल्लाह दे लोक हो, आ एक च पाई दे ते किन्नियां रौंदा ते लहरा बहरा ते एक विच होर पा छड़ो ते गल बन जानी है। बाबे हो जांदे ना पुत्तर ना कर, ओ बंदा बहुते लालच विच मर जांदा है। आ बाबा जी जिਉਂ जान दे मेरे हत्थां लो वेखो एक बारी बस, बाबा जी एक बारी वेख लो ना, बाबे हो कहना पुत्तर जिद नहीं करी दी गल मन जाइदी है, आ बाबा जी जिਉਂ जान दे बस एक बारी आ पा छड़ो ना, चलो अद्धी ही पा छड़ो, थोड़ी जी ओ अख विच एज नाल ही सुरमा ही ला छड़ो। बंदा बड़ा खोचल सी, ओ जानदा सी कि लगदा काम बनेगा, बाबा अगे सियाना सी, बाबा आखे ना कर, जो नाना आया बाबे ने फिर कड्डी ओ खीसे विचों सुरमे लाई कट के जो पाई ना ते दोवां दी नूर ही टुर गया, अन्ना ही हो गया। अगे 500 सी, हुण 500 भी गया, दुनिया भी गई ते दोवें अखां दा नूर भी गया। बहुता लालच बंदे नूं गुमराह कर दिंदा। हुण की होया, हुण वो सब कुछ जो तुर गया, उन्हें झाड़ियां विच बैठा, उथों दी वक्त दे बादशाह दा गुजर हो जा, वक्त दे बादशाह ने वेख्या ना होवे, उन्हें कहा ओए तू की इत्थे पिया करना, लोकां नूं चोरी करना? उन्हें नहीं बादशाह सलामत मैं तेन बीदा वा। ते बादशाह ने आख्या अपने जेड़े नाल नौकर सन चाकर, उन्होंने कहा चुक लो इहनूं लै चलो महल विच। महल विच लैके आए ना ते बादशाह नूं अपनी स्टोरी लगा दस्सण कि बादशाह मेरे नाल ऐसा इस तरह मामला बनिया। और जो बादशाह ने सुनिया ना ते बादशाह दा इहदी टिंड करके ना इहनूं बाजार विच बिठाओ ते आउंदे जांदे नूं हुकम दिओ 5 जुत्तियां दिने ते 5 शामी मार के लगे। ओ चवला जिहा तू 500 ऊंट भी लैके 500 ऊंट दे उत्ते सोना भी लैके, ओ तेरा दिल फिर भी नहीं रखिया, फिर भी बेईमान दा बेईमान ही रहा। ओ दिने भी जुत्तियां ते रात नूं जुत्तियां, आखिरकार जेड़े बहुते माल जमा कर लैण उन्हां नूं जुत्तियां ही पैंदियां। मेरी गल विच कोई शक है? चिट्टियां गाड़ी वाले बाबे बैठे हो बोलिया गया, कोई शक है गल विच?
ਜਿਹੜੇ ਲੋਕਾਂ ਨੇ ਬਹੁਤਾ ਮਾਲ ਇਕੱਠਾ ਕੀਤਾ ਹੋਵੇ ਛੁੱਟੀਆਂ ਖਾਂਦੇ ਨੇ ਜਾਂ ਨਹੀਂ ਖਾਂਦੇ? ਖਾਂਦੇ ਨੇ ਨਾ। ਇਹ ਹਸ਼ਰ ਹੁੰਦਾ ਜੇ ਦੁਨੀਆ ਦੇ ਅੰਦਰ। ਅੱਲਾਹ ਫਰਮਾਇਆ ਇन्नमा अमवालुकुम व औलादुकुम फितना। ਹੁਣ ਜਾਣ ਕਿ ਮਾਲ ਵੀ ਫਿਤਨਾ ਹੈ ਤੇ ਔਲਾਦ ਵੀ ਫਿਤਨਾ ਹੈ। ਮਾਲ ਵੀ ਬੰਦੇ ਨੂੰ ਗੁੰਮਰਾਹ ਕਰ ਦਿੰਦਾ ਹੈ ਤੇ ਔਲਾਦ ਵੀ ਬੰਦੇ ਨੂੰ ਗੁੰਮਰਾਹ ਕਰ ਦਿੰਦੀ ਹੈ। ਇਸ ਵਜ੍ਹਾ ਕਰਕੇ ਮਾਲ ਕੋਲੋਂ ਵੀ ਬਚਣਾ ਤੇ ਔਲਾਦ ਕੋਲੋਂ ਵੀ बच के रहना है। एवें दी जिंदगी गुजारनी है। अल्लाह भी राजी हो जाए, मदीने आला भी राजी हो जाए। दुआएं में कि मालिक सलामत और समझ दी तौफीक अता फरमाए।